إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد ربی شرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی رب زدنی علما رب زدنی علما سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفسه بسم الله الرحمن الرحيم وَلَقَدْ نَصَرَكُمُ اللَّهُ بِبَدْرٍ وَأَنْتُمْ أَذِلَّةٌ فَاتَّقُوا اللَّهَ لَعَلَّكُمْ تَشْكُرُونَ سامعین محترم، ہمہ قسم دی حمد و ثنا، تمام قسم دیاں تعریفات، تمجیدات، تسبیحات، تحلیلات، اکائی، تنہائی، یکتائی اور کبریائی اللہ ملک العلام واسطے
جیڑا پوری کائنات دا خالق مالک رازق داتا ہے، گنج بخش رنج بخش لاجپال غریب نواز غوث اعظم، کائنات دے ذرے ذرے دا دستگیر ہے، علا کل شیء قدیر فعال لما یرید، نحن اقرب الیہ من حبل الورید، ان ربی قریب مجیب وہو الغفور الودود ذو العرش المجید، جدی ذات صفات کمالات دے اندر کوئی شریک نہیں، ازل تو کلہ ہے ابد تک کلہ رہے گا، قیامت دے دن اس کلے حکمران دی حکمرانی ہوئے۔ درود و سلام امام الحرمین سید الثقلین امام المرسلین رحمت للعالمین پوری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم واسم۔ صاحب اور ساتھیوں، آج 17 رمضان المبارک ہے تے دن بھی جمعہ ہے۔ آج تو 1450 سال پہلے اسلام دا ایک پہلا مارکا بدر دے میدان دے اندر پیش آیا، اس دا نام ہے غزوہ بدر۔ او مارکا 17 رمضان بروز جمعہ 2 ہجری دے اندر اور 13 مارچ 624 عیسوی سی، یعنی رمضان دا مہینہ تے 2 ہجری دے اندر ہی رمضان فرض ہویا ہے۔ مکے چ روزے فرض نہیں ہوئے، مدینے چ جا کے روزے فرض ہوئے تے سال بھی پہلے رمضان دا مہینہ 17 رمضان بروز جمعۃ المبارک، یعنی روزہ بھی اج دا تے دن بھی اج دا۔ ذرا غور کیجئے، حق و باطل دی ٹکر ہر دور چ رہی ہے اور قیامت تک رہے گی۔ کدی باطل نمرود دی شکل چایا ہے تے حق جیڑا ہے میرے خلیل دی شکل چایا ہے، کدی باطل فرعون دی شکل چایا ہے، حق میرے موسیٰ دی شکل چ نمودار ہویا ہے۔ میرے بھائی، مختلف انبیاء آئے، اونا دیاں قوماں اونا دی تکذیب کر دیاں رہیاں۔ ایک وقت وہ آیا کہ حق باطل جیڑا ہے وہ کفار دی شکل چایا ہے تے حق آمینہ دے لال دی شکل دے اندر نمودار ہویا ہے۔ مکے والیاں نے میرے پیغمبر نو بڑیاں تکلیفاں دیتیاں، بڑے دکھ پچھائے، کتے میرے نبی دے گل پاک چ کپڑے پا کے وٹ دیتے، کتے نبی نو مزمم آکھیا ہے، کتے میرے پیغمبر دی کمر پاک تے اوڑ دیاں گندیاں اوجریاں رکھیاں، کتے میرے نبی دیاں جوان بیٹیاں نو طلاقاں دیتیاں، کتے میرے پیغمبر دے صحابہ نو مکے دے چوکاں چ سولیاں تے ٹنگیا گیا، کتے میرے نبی دی زنیرہ دیاں اکھاں دے اندر لوہے دیاں سلاخاں گرم کر کے پھیر دیتیاں گئیاں، کتے میرے پیغمبر دی سمیہ نو دو اٹھا نہ بن کے جسم تو ٹکرے کر دیتا گیا۔ میرے بھائی، کتے صحابہ نو مکے دے چوکاں تے گلیاں دے اندر لٹا کے ماریا گیا، تب دے کولیاں تے لٹایا گیا۔ اللہ اللہ، تے کتے میرے نبی دے صحابہ نو لوہے دے اندر لپیٹ کے دھوپ چ سٹ دیتا جاندا۔ یہ ساریاں صعوبتاں اللہ، یہ ساریاں تکلیفاں
اللہ کادے واسطے نے؟ صرف تیرے دین اسلام واسطے۔ میرے بھائی، آقا مکے والیاں دے ستائے ہوئے رات دے اندھیرے چ یا دن دی روشنی چ مکہ چھڈ کے مدینے جانا پیا۔ انہاں بے ایماناں نے مدینے جا کے بھی میرے نبی نو ساہ نہیں لین دیتا۔ اوتھے بھی صحابہ نے میرے پیغمبر تے پہرا دیتا ہے 24 گھنٹے، کتے مکے والے آ کے ساڈے پیغمبر تے محبوب نو کوئی تکلیف نہ پہنچا دین، کتے نبی نو کوئی نقصان نہ پہنچا دین۔ تے اماں جی عائشہ صدیقہ کہہ دیو رضی اللہ تعالی عنہا فرماندیاں نے، جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام میرے حجرے دے اندر لیٹے نے، تے لیٹ دیاں آندے نے، عائشہ کاش کے کوئی اج بندہ میرے دروازے دے باہر پیرا دین والا ہوئے۔ تے نبی دے ایک صحابی نے حضرت سعد بن معاذ رضی اللہ تعالیٰ عنہ، اے انصاری قبیلے دے کمانڈر نے، تے ایک گھر بیٹھے نے، تے اچانک ہی انہاں نوں یاد آ جاندا ہے میں ایتھے گھر تے مینوں سکون نہیں ملدا پیا، تے میں جا کے اج پیغمبر دے دروازے تے پیرا دینا۔ تے ساتھ آوندے نے تے نبی دے دروازے اگے آئے، تے انہاں دے ہتھیاراں دے چھڑکن دی آواز آئی۔ تے اماں جی فرماندیاں نے، محبوب جی تسی فرما رہے سو باہر کوئی آ گیا ہے، تے آقا اندروں ہی آواز، کون ہے بھائی؟ محبوب جی میں سعد ہاں، تھوڑے دروازے تے پیرا دین واسطے آیا ہاں۔ جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام اے سعد پیرا پہ دیندے نے، تے ادھروں صحابہ ہور وی نے، تے ادھروں آسمان تو اس ٹائم اس ویلے قرآن لے کے جبریل آ جاندا ہے، یا ایھا الرسول بلغ ما انزل الیک من ربک وَإِن لَّمْ تَفْعَلْ فَمَا بَلَّغْتَ رِسَالَتَهُ وَاللَّهُ يَعْصِمُكَ مِنَ النَّاسِ إِنَّ اللَّهَ لَا يَهْدِي الْقَوْمَ الْكَافِرِينَ۔ میرے محبوب آج تو بعد پہرے دار ہٹا دیو، واللہ یعصمک من الناس، تیرا رب بھی اج تو بعد تیری خود ہی حفاظت کرے گا۔ میرے آقا علیہ السلام ایسرا منہ حجرے جو بار کر دینے تے فرماندے نے، میرے صحابیوں چلے جاؤ، جبریل میرے کو رب دا پیغام لے کے آ گیا ہے، تے اللہ نے میری حفاظت دا ذمہ چک لے آئے۔ میں قربان جاواں، پھر رب نے واللہ یعصمک من الناس میرے نبی دیاں قدم قدم تے حفاظتاں کیتیاں نے، میرے نبی علیہ السلام دے انگ انگ تے لولوں دی حفاظت کیتی ہے۔ ایک ٹاپک علیحدہ ہے کہ واللہ یعصمک من الناس، اللہ نے کیویں آسمان تو میرے پیغمبر دیاں حفاظتاں کیتیاں نے۔ میں اپنے مضمون والا ہونا چاہنا وا، ادھروں ابو سفیان قافلہ لے کے نکلتا ہے، تے اس ابو سفیان دے قافلے دے اندر 1000 اونٹ، 50,000 دینار دا سامان ہے، تے حضرت آقا علیہ السلام یہ جدوں ابو سفیان نکلتا ہے، یہ دیکھو 200 کلو یعنی 6 من سونا یہ دے کول مکیوں نکلے ہے، شام دی منڈی چ پہنچ دا ہے، تے شام دی منڈی چو واپس آ رہے ہیں، یہ دے کول بڑا مال ہے، تے ادھروں آسمان تو جبریل آن کے آندہ ہے، محبوب جی ابو سفیان مدینے دے کولوں دی ننگ دے پیا، انہوں گھیرا پا کے او دے کولوں مال سارا تسی لوٹ لو، ہو سکتا ہے او مال آئے تے مسلمانہ نو طاقت مل جائے، مسلمانہ نو مدد مل جائے، تے جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام فرماندے نے، او میرے صحابیوں اے میرے سامنے جبریل بیٹھا ہے، تے اللہ دا پیغام لے کے آیا ہے کہ ابو سفیان شام دی منڈی چو نکلے ہے، تے مکے نو جا رہے ہے، وہ دے کول 1000 اونٹ ہے، 50,000 دینار ہے، 200 کلو سونا ہے۔ ذرا غور کیجئے، جدو اینی گل کہندا ہے تے آقا فرماندے نے
اللہ نے حکم دیتا ہے اس قافلے نو گھیر لو تے جلدی تیار ہو جاؤ تے میرے پیغمبر کی آندے نے اے قرآن میرے ہاتھ چے اللہ فرماندے نے کما اخرجک ربک من بیتک بالحق وان فریقا من المؤمنین لکارہون یجادلونک فی الحق میں فرمایا فی الحق بعد ما تبینا کانما یساقون الی الموت وهم ینظرون فرمایا بھی جدا دل کردہ نکل پو دو طبقے نے ایک جانا نہیں چاہتے تے ایک صحابیوں نے جڑے جانا چاہتے نے 314 313 319 دا لشکر تیار ہو جاندہ ہے تے جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام اینا چو کچھ اووی نے جڑے لڑنا نہیں چاہتے اینا دے وچ کچھ اووی صحابہ نے جڑے آندے نے ڈائریکٹ سارا کچھ ہی مل جائے بغیر محنت کرن تے کوشش تو مل جائے صحابہ اکرام رضوان اللہ علیہ مجمعین نکل دے نے مدینے چو نکلے نے بدر دی طرف نبی نے دو اپنے جاسوس صحابی بھیجے نے اے بدر کنویں تے پہنچ دے نے بدر ایک کنویں دا نام ہے ایک چشمے دا نام ہے جدو صحابہ پہنچ دے نے محسرہ کر کے مدینے تو بدر جیڑا ہے یہ تقریباً کوئی 200 کلومیٹر دے قریب ہے صحابہ نو کیا تسی جاسوسی لے کے آؤ ادھروں میرے پیغمبر یہ 313 بچے بڑھے جوان پا کے پھر 313 بنے نے تے جدوں پہنچ دے نے اگو جاسوساں نے آ کے دسیا جی بدر دے میدان وال ابو سفیان آ رہا ہے بدر دے کنویں وال آ رہا ہے تے ابو سفیان بھی تنہا بڑا ہے انہیں اپنا بندہ بھیجیا جاسوسی کرنے واسطے جا کے پتہ کر بھی کو مدینے جو بندہ تے نہیں آیا بڑا عقل مند بندہ سی اجے چوری گھاٹی عقل مند ہوندے انہوں اس بندے تے یقین نہ آیا تے آپ آ گیا بدر دے کنویں تے آن کے نہ پوچھنا لے نہیں چھے کوئی بندے انہیں کہا 2 بندے آئے سن تے ایتھوں چلے گئے نے انہیں اتھے ویکھیا تے اونٹ دیاں مینگنا پئیاں ابو سفیان نے وہ مینگنا توڑیاں نا تے وچوں مدینے دے کھجوراں دیاں گٹکاں نکل دیاں نے یہ سمجھ جاندہ ہے بھی یہ بندے مدینے چوں ہی آئے یہ جدو ویکھیا نا مدینے چوں بندے دا مطلب ہے محمد دا قافلہ سانو لٹن واسطے آ رہا ہے یہ اتھوں تیزی نہ نکلیا انہیں رستہ ہی چینج کر لیا جاندہ جس رائے جا رہا سی جس راہ دی خبر نبی پاک نو سی وہ رستہ ہی چھڑ دیتا ہے تے ایک زمزم نامی آدمی زواد نہ زمزم زینہ نہیں زواد نہ زمزم نامی آدمی انہوں نے کہا بھی جا مکے پہنچ تے جا کے مکے دے چوک اعلان کر دے مکے والیو تھوڑا سارا مال لٹیا جان لگا جے محمد دے ساتھی لگے نے لٹن یہ زمزم جدو مکے پہنچی ہے نا تے نے جا کے چوک دے وچ اپنے اونٹ دا کچاوا جڑا سی موندا کر دتا چوک تے رولا پاؤن لگ پیا مکے والیاں نو یہ جڑا ابو جہل یہ 1000 دا لشکر لیندا ہے تے اے دے نال 300 دا لشکر ایک عبدالاخنس بن شریک ہے اے مکے دا منافق ہے مدینے دا منافق عبداللہ بن ابی سی اے بھی منافقاں دا سردار ہے اے بھی 300 دا بندہ لیندا نال 1300 دا لشکر نکلدا ہے مکے چوں نکلے اگے پہنچیا پتہ لگا ابو سفیان دا قافلہ بچ گیا یہ آندا جی ہن اگے کی جا کے کرنا ہے قافلے واسطے چلے ہاں لڑن واسطے ہن تے جان دی لوڑ ہی کوئی نہیں تے ابو جہل کی آندا تو جانا تے جا میں بدر چ جانا میں اتھے جا کے اونٹ ذبح کرنے نے کنجریاں ناچ کرن دیاں میں شراباں پینیاں نے تاکہ محمد تے او دے ساتھیاں تے ساڈی دھاک بہ جائے یہ 1000 دا لشکر لے کے بدر دے میدان چا جاندا ہے جدو آندا ہے اے دے 2 ساتھی آندے نے
کنویں دے اتے پانی لین واسطے تے صحابہ نے انہاں دوواں نو گرفتار کر لیا تے لے انہیں نبی علیہ السلام کو تے آقا نماز پہ پڑھ دے نے انہاں نے انہوں مارنا شروع کر دیتا دسو کدے نال ابو سفیان دے قافلے دے یا ابو جہل دے نال تو کہنے لگے جی ابو جہل دے قافلے دے کہنے لگے تسی جھوٹ بول دے ہو صحابہ نے انہوں مارنا شروع کر دیتا جدو مارے تو کہنے لگے ابو سفیان دے نال دے تے نبی علیہ السلام سلام پھیر کے آندے نے جدو انہاں نے سچ بولیا ادو تسی انہاں نو کچھ نہیں آکھیا جدو جھوٹ بولیا تو ادو انہاں نو مارنا شروع کر دیتا جے ہن انہاں نے جھوٹ بولیا تے اسی ابو سفیان دے نال ہن چھڈ دیتا جے تے جدو انہاں پہلو سچ بولیا انہاں نو مارنا شروع کر دیتا جے آقا علیہ السلام فرماندے نے انہوں نے لے گیا نبی علیہ السلام نے کول بہا لیا تسی ابو جہل دی گل جی ابو جہل کنے اونٹ ذبح کردا ہے یہ کہنے لگے جی ایک دن 9 تے ایک دن 10 آقا فرماندے نے میرے صحابیوں ابو جہل 1000 دا لشکر لے کے بدر پہنچ گیا ادھر کنے نے بولو دے صحیح یار 313 ہن بدر دے قریب نا 2 پہاڑ نے ایک دا نام ہے برکھا ایک دا نام ہے ریحان برکھا جڑا پہاڑ ہے نا یہ مٹی تے ریت دا مکس ہے تے جڑا ریحان ہے وہ صرف ریت ہے برکھا اس سائڈ والے تے ریحان اس سائڈ والے درمیان دے اندر اج بھی ریت اتنے موجود ہے وہ ریت اینی کو چمکتی ہے کہ میرا خیال کہندا پوری دنیا چ ایڈی چمکیلی ریت کوئی نہیں اس ریت دے اتے آسمان تو فرشتے نازل ہوئے جڑا ریحان ہے وہ نال ایک میدان ہے چھوٹا جہا اس میدان دے اندر بیٹھ کے نبی علیہ السلام نے اپنے صحابہ نہ میٹنگ کیتی ہے تے میدان دے سامنے اسرا ویکھو تے چھوٹی جی ایک گلی ہے جہے گلی دے وچوں دی آقا مکیوں مدینیوں اپنا لشکر لے کے اس میدان چ داخل ہوئے گل نہیں سمجھ آ رہی ہن نبی علیہ السلام ایتھے بیٹھے نے تے جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام فرماندے نے میرے صحابیوں ہن تے پاسا ہی پلٹیا گیا ابو سفیان بچ کے نکل گیا تے ہن اے جڑا 1000 دا لشکر آیا انہاں نال سانو لڑنا پینا تے میرے پیغمبر دے پورے لشکر چ 2 گھوڑے نے ایک زبیر دا ایک مقداد اسود کندی دا 2 گھوڑے نے تے 70 اونٹ نے ایک کسے کو تلوار کوئی نہیں کسے کو زرہ کوئی نہیں کسے کو کمان کوئی نہیں کسے کو تیر کوئی نہیں کسے کو ٹال کوئی نہیں یہ 313 اللہ اللہ میدان بدر چاگے نے تے آقا فرماندے نے ان دسو کی کرنا ہے میرے ابو بکر عمر اٹھ دے نے آندے نے محبوبہ اسی ایویں نہیں کرانگے جس طرح موسیٰ دی فوج نے کیتا سی من سلوہ کھاندے سن تے لڑن دیواری آئی تے آندے نے فَذْهَبْ وَأَنْتَ رَبُّكَ فَقَاتِلَا إِنَّا هَاهُنَا قَاعِدُونَ تو تے تیرا رب جا کے لڑے اسی تے کھان والیاں وچوں تے تھانوں پتہ ہے دودھ پین والے مجنوں ہور ہوندے نے خون دین والے بولو دے صحیح ایتھے دودھ پین والے بڑے زیادہ نے خون دین والے بہت تھوڑے نے ابو بکر عمر آندے نے محبوب جی اسی ایویں نہیں کرانگے جتھے تھوڑا پسینہ ڈگے گا محبوبہ اتھے ساڈا جتھے تھوڑا پسینہ ڈگے گا اتھے ساڈا خون ڈگے گا محبوبہ اسی تن من دن تھوڑے تو وار دیاں گے آقا فرماندے نے تے مہاجر نے اے تے میرے اپنے نے میں انصاریاں دی بھی رائے لینا چاہنا حضرت سعد بن معاذ اٹھ دے نے آندے نے محبوبہ سانو اجازت دے دیو اسی سنے گھوڑے اسی سمندراں چ چھالا مار دیاں گے میرے آقا علیہ السلام اٹھ دے نے آج بھی بدر دے میدان دے اندر ایک مسجد ہے جدا نام ہے جامعہ مسجد العریش عریش دا معنی خیمہ ہے میرے پیغمبر نو صحابہ نے ایک خیمہ بنا دیتا ہے وہ مسجد العریش دا جتھے مراب ہے اس مراب والی جگہ تے نبی دا خیمہ ہے کہ وہ دے اندر ایک دروازہ ہے اس دروازے والی جگہ تے خیمے دا دروازہ سی تے دروازے دے اگے میرا صدیق کھڑا ہے میرے نبی دے صحابہ تے اونگ تاری ہو جاندی ہے
نبی دے یار سو گئے نے. اللہ فرماندے نے بدر دے میدان چ میں انہاں نوں اس واسطے سوایا اے تازہ دم ہو جان, بالکل فریش ہو جان, سویرے نہ لڑنا تے جدوں نیند یا اونگ بدر دے میدان چ آ جائے اے بھی اللہ دی مدد ہویا کر دی ہے. میرے آقا نہیں ستے, جگاں دے پیر رب دے حبیب علیہ الصلوۃ والسلام نے خیمے دے اندر اللہ نہ کلی پائی ہے. آندے نے اللہم ان تہلک ہذہ الاصابۃ لا تعبد فی الارض ابدا. عرشاں والیا میں زندگی دی پونجی لے کے بدر دے میدان چا گیا ہاں. محمد دی کمائی اے ہی ہے جڑی بدر دے میدان چا گئی ہے. اگر ایک کمائی اج کٹ گئی تے قیامت تک تیرا نام لین والا زمین تے نہیں رہے گا. میرے پیغمبر دعاواں کر دینے, مسئلہ بھی لاہوریو حل ہو گیا کہ نبی مشکل کشا, اچھی بولو, نبی مختار کل, نبی یا رسول اللہ مدد نہیں. انظر حالنا یا رسول اللہ, تیرا کھاواں تیرے گیت گاواں یا رسول اللہ, مجھے مدینے بلا لا یا رسول اللہ. ایویں نہ کیا کر, ویکھ لے جنوں مشکل کشا آنا ہے, جنوں مختار کل آنا ہے, جنوں تو یا رسول اللہ مدد کہنا ہے, جنوں کہنا ہے انظر حالنا یا رسول اللہ, ویکھ لے انہیں چولیاں پھیلائیاں نے بدر دے میدان دے اندر تے دعاواں کر رہے ہیں جڑا پوری کائنات دے مشکل کشاواں دا مشکل کشا ہے. اور جو حاجت مند خود ہووے لوگو او نئی حاجت روا ہندا, اور جنوں مشکلاں آون خود لوگو او نئی مشکل کشا ہندا. تو علی مشکل کشان ہے, علی دا پورا خانواہ کربلا دے میدان چ کٹیا گیا ہے. علی نے اپنے بیٹے دی اپنی دھیاں دی نوہاں دی مشکل کشائی کیوں نہیں کی تھی؟ ایتھے دی اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم اس طرح کر کے دعا پہ کر دینے, دعا کر دیاں نبی دی چادر تھلے ڈگ پئی دی ہے تے میرے ابو بکر نے بیک سائڈ تو نبی نو جفا مار لیا تے فرماندے نے محبوبہ بس کر دے, اللہ نے تیری دعا نو قبول کر لیا ہے. ادھروں دعا ہوئی ہے, ادھروں قرآن نازل ہو جاندہ ہے. اللہ فرماندے نے فرمایا اِذْ یُوحِی رَبُّکَ إِلَى الْمَلَائِکَةِ أَنِّی مَعَکُمْ فَثَبِّتُوا الَّذِینَ آمَنُوا سَأُلْقِی فِی قُلُوبِ الَّذِینَ کَفَرُوا الرُّعْبَ فَاضْرِبُوا فَوْقَ الْأَعْنَاقِ وَاضْرِبْ مِنْہُمْ کُلَّ بَنَانٍ. اللہ نے وحی کر دیتی ہو میرے فرشتے ہو, جی جی اللہ جی. فرمایا تھلے اترو, بدر دے میدان چ پہنچو, میں رب بھی تھوڑے نال ہی آ رہا. میرے بھائی ذرا غور کیجئے, اے ہزار فرشتہ اللہ فرماندے نے کافران دے اتے روب بھی انہاں دے دلان چ پا دیو, کنہ دا مسلمانہ دا روب جیڑا ہے اے پا دیو. اللہ اکبر کبیرہ فَاضْرِبُوا فَوْقَ الْأَعْنَاقِ. میرے محبوبہ اپنے ساتھیاں نو کہہ دے انہاں دے چھوڑے لا دیو, انہاں مشرکان دے موچھے پا دیو. پنجابی دا ترجمہ, انہاں دے جوڑ جوڑ کٹ دیو, انہاں دے پورے بھی کٹ دیو. انہاں بڑے دکھ دیتے نے تھوانو. وَاضْرِبُوا مِنْهُمْ كُلَّ بَنَانٍ. انہاں دا ایک ایک جوڑ جیڑا کٹ دیو, انہاں دے جوڑاں دے اتے مارو. رب آندے نے میرے نبی نے دعا کیتی ہے, عرشاں تو آواز ہوندی ہے اِذْ تَسْتَغِیثُونَ رَبَّکُمْ فَاسْتَجَابَ لَکُمْ أَنِّی مُمِدُّکُمْ بِأَلْفٍ مِّنَ الْمَلَائِکَةِ مُرْدِفِینَ. 1000 دا لشکر آسمان تو نازل ہوندا ہے میرے جبریل دی قیادت دے اندر. تے اللہ دے نے میں فرشتے کیوں اتارے نے؟ اور لاہوریو گل سن لو, جدو رب کو لو منگیے اللہ
بولو دے صحیح۔ اب مشکل کشا علی نہیں، نبی نہیں، رب مشکل کشا ہے۔ داتا لاہور والا نہیں، داتا عرش والا ہے۔ لاجپال کون ہے؟ بولیا جنا کدے ویکھیا جی؟ غریب نواز کون ہے؟ مختار کل کون ہے؟ مشکل کشا کون ہے؟ حاجت روا کون ہے؟ غریب نواز کون ہے؟ گنج بخش رنج بخش کون ہے؟ اے مسلک اہل حدیث ہے، اہل حدیث دی للکار تے جلگار ہے وے کہ اللہ گناہگار بنے ہیں لیکن یہ سر کٹ سکتا ہے، کسے غیر اللہ دے آستانے تے جھک نہیں سکتا۔ میرے نبی نے منگیا کدے کولو؟ اوے آجا منگ لے جو کچھ چاہنا ہے، پھر کہہ دیو اوے آجا منگ لے جو کچھ چاہنا ہے، تیرا رب ہاں کیوں شرمانا ہے، بوئے غیران دے کیوں جانا ہے، کہو لا الہ، اچھی پڑھ لو لا الہ الا اللہ، اللہ اکبر کبیرہ۔ اللہ دے نے منو ایویں لبنا بیابان اندر، میں تے وسنا ہاں تیری جان اندر۔ کتھوں ربا لبنا تینو؟ ایویں لبنا منو بیابان اندر، میں تے وسنا ہاں تیری جان اندر۔ ذرا دیکھ تے مار دھیان اندر، کہو لا الہ الا اللہ۔ اوے رواں جاگ دا میں کدے سوندا نہیں، راکھی جگ دی کراں انگ لاؤندا نہیں، تو پھر بھی میرے بوئے آؤندا نہیں۔ کیوں جانا غیراں دے بوئے دے؟ اتھے بکرے لے کے جائیں گا، چھترے لے کے جائیں گا، چادراں لے کے جائیں گا، چھولے مکھانے لے کے جائیں گا، اتھے چولاں دیاں دیگاں بھی لے کے جائیں گا، اوے اتھے سب کچھ لے کے جائیں گا، اتھوں کچھ نہیں لے کے آئیں گا۔ آ وہابیاں دے دادا کولا اتھے کچھ نہیں لے کے آئیں گا، سب کچھ لے کے جائیں گا۔ سات مارا میں آپ سوالی نو، دیواں دان نہ موڑا کھالی نو، کیوں چھڑی آئی میرے در آلی نو، کہو لا الہ، اوچی پڑھ لو لا الہ۔ اے کھالی ہاتھ آویں جولی بھر دیواں، تینو صحت اولاد تے زر دیواں، تیری ہر مشکل حل کر دیواں، کہو لا الہ۔ اللہ اکبر کبیرہ۔ جگاں دے پیر دعا کرتے نے، دعا کر کے اپنے خیمے چو نکلتے نے، بدر دے میدان چ جاندے نے، آقا فرماندے نے میرے صحابیو ایتھے ابو جہل مرے گا، ایتھے عتبہ مرے گا، ایتھے شیبہ مرے گا، ایتھے فلان کافر مرے گا، ایتھے فلانا مرے گا۔ صحابہ آندے نے جتھے جتھے نبی نے دسیا اسے اسے جگہ تے کافران دے سرگنے مردے نے۔ وَمَا يَنْتِقُ عَنِ الْهَوَىٰ إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَىٰ۔ اللہ نے میں 1000 فرشتہ بھیجیا ہے۔ وَمَا جَعَلَهُ اللَّهُ إِلَّا بُشْرَىٰ وَلِتَطْمَئِنَّ بِهِ قُلُوبُكُمْ وَمَا النَّصْرُ إِلَّا مِنْ عِندِ اللَّهِ ان اللہ عزیز حکیم۔ آویخ لے نبی دیاں دعاواں رنگ لے آئیاں نے۔ اللہ دے نے میں 1000 فرشتہ کیوں بھیجے ہے؟ تاکہ میرے مومن جڑے نے انہاں نو تسلا ہو جائے اور وہ راضی ہو جائے۔ اللہ دے نے وَمَن نَّصْرُ إِلَّا من عند اللہ، انہاں نو مدد پہنچیے تے اللہ دی طرف ہوں۔ تے دوسری گل ہے نبی والا پاسا جیڑا سی ریت والا سی، تے ریت تے پیر جم دے، بولو کافران دا پاسا مٹی والا پکا سی۔ تے رب نے رات نو کی کیتا ہے؟ فرمایا اِذْ يُغَشِّيكُمُ النُّعَاسَ
امانۃ منہ وینزل علیکم من السماء ماء لیطہرکم بہ ویذہب عنکم رجس الشیطان ولیربط علی قلوبکم ویثبت بہ الاقدام۔ اور لکھاں من سونا ہوئے قرآن دا مقام لے کے لے جا، حق ادا نہیں ہوندا۔ اللہ انہاں تے شاید تک رب بھی مٹھا نہیں جنہ تیرا قرآن مٹھا ہے۔ اللہ دے نے پہلی تے مدد دے وے کہ اسی صحابہ تے اونگ تاری کر دیتی۔ نبی دے صحابہ میدان جنگ چ بھی سو گئے تے کافراں نوں بھاجڑ پئی، او ساری رات مر گئے، ٹر گئے۔ بارش پا دیتی، جدو بارش پئی تے ریت جیڑی ہے او مٹی بن گئی، قدم جم گئے، ادھروں قدم اکھڑ گئے، پیر تلکن لگ پے۔ ساری رات انتظام کرتے رہے کی بنے گا، ادھر تے ریت تے انہاں دے قدم مسلماناں تے جم جان گے۔ تے لیکن ابو جہل نوں سراقہ دی شکل دے اندر شیطان ملدا ہے، آندا ہے ابو جہل جانا نہیں، ہن تیرے ٹھائے محمد تے محمد دے ساتھی چڑھے نے، اے بچ کے نہ جان۔ لیکن اینوں کی پتا سی جدے نال رب ہوئے او دا جگ بھی کچھ نہیں بگاڑ سکدا۔ او آسمان تو ڈگ کے نہیں مردا، بوٹا جس دے رزق دا ہریا ہووے اونوں دریا بھی نہیں ڈوب دے، جدا ہاتھ خدا نے پھڑیا ہووے کھنجر پاویں 10 لگن پاویں لکھ لگن مردا نہیں جے ربو نہ مریا ہووے۔ ویکھ لے میرے لاہوریو گل سنن والی ہے، ادھر اونگ آؤندی ہے، بارش پہ جاندی ہے، زمین ادھر پکی ہو جاندی ہے، ریت جم جاندی ہے، تے اللہ فرماندے نے بارش کیوں پائی؟ پانی دی قلت دور ہو گئی تاکہ صحابہ وضو بھی کر لین، صحابہ اپنے چہرے بھی دھو لین، صحابہ پانی پی بھی لین۔ فرمایا ماء لیطہرکم ویذہب عنکم رجس الشیطان، اسی شیطان دی پلیتی نو بارش پا کے دھو دیتا ہے تے نبی دے یاراں چو دشمناں دا خوف کٹ دیتا ہے، اونا دے دلاں چ نبی دے یاراں دا خوف پا دیتا ہے۔ ادھر رات نیندراں نہیں آئیاں، ادھر سکون نہ ستے، تے آقا علیہ السلام دعا کر میدان سجدہ بدر دا اللہ اللہ، ادھر 1000 دا لشکر، ادھر 313 ہتھاں تے سوٹیاں پھڑیاں نے، کسے کو تلوار ہے تے ڈھال کوئی نہیں بچن واسطے، تے جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام اسرا ہوندے نے میدان بدر دا، کافراں دے 3 کمانڈر ہوندے نے، سامنے ہوندے نے اللہ اکبر کبیرہ، ایک قطب ہے، ایک ربی ہے، ایک شیب ہے، یہ 3 کافراں دے سردار ہوندے نے، سامنے ہوندے نے، انہاں دے مقابلے چ حضرت عوف نکلدے نے، معوذ نکلدے نے، عبداللہ بن رواحہ نکلدے نے، یہ 3 صحابی انصاری نے، آندے نے نہیں اے تے مدینے دے انصاری نے، اسی محمد انہاں نال نہیں لڑنا، اسی تے تیرے قریشیاں نال لڑنا چاہنے ہاں، جڑے مکے دے مہاجر نے، ساڈے مقابلے چو لے گیا، اسی انہاں نال لڑنا اپنی توحید سمجھنے ہاں۔ جگاں دے پیر فرماندے نے این علی، میرا علی کتھے وے؟ میرا چچا امیر حمزہ کتھے وے؟ میرا عبید اللہ بن حارث کتھے وے؟ تینوں ہی میرے پیغمبر دے شیر نکلتے نے، ادھروں 3 کافراں دے سرگنے نے، میرے حمزہ نے بھی اپنے مد مقابل جڑا آیا انہوں جہنم واصل کر دیتا ہے، علی نے تلوار ماری ہے، سر قلم کر کے رکھ دیتا ہے، عبید اللہ حارث نے اپنے مقابلے دے اندر جڑا کافراں دا کمانڈر تے آوندا ہے، وہ کافراں دا چودھری آوندا ہے، وہ بھی جہنم پہنچا دیتا ہے۔ تے جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام دے صحابہ بدر دے میدان چ نعرہ تکبیر بلند کرتے ہیں۔ حضرت عبد الرحمن بن عوف کہندے نے میں کھڑا ہاں تے میرے سچے کھبے ایک دی عمر 7 سال ہے تے ایک دی عمر 9 سال ہے،
ننیاں ننیاں تلوار کھڑیاں نے آندے نے میں کہنا ہوئے عبد الرحمن تیرے سجے کھپے نکے نکے بچے نے کوئی جوان ہوندے تے اونا دے کندے نہ کندہ ملا کے تو لڑدا تے اینی دیر سوچنا پیا تے منو بازو تو پھڑ کے آندہ معاذ چاچا منو دس تے صحیح ابو جال کے رہی محبت آندہ چاچا ابو جال دس کے رہی پترو تساں ابو جال نو کی کہنا ہے وہ تے کافران دا سردار ہے میرے آقا فرمان دے سن ایک موسیٰ دا فرعون سی میری امت دا فرعون ابو جال ہے تے پتہ کی آندے نے مر جائیں گے یا ماریں گے اس ناری کو سنا ہے وہ گالیاں دیتا ہے محبوب باری کو حضرت عبد الرحمن بن عوف آندے نے میں نے کیا جڑا سامنے پتر سفان سدھا کردا نہ پیا یہ ابو جہل ہی نے حضرت عبد الرحمن بن عوف کہندے نے میری اجے ہاتھ واپس نہیں آیا دوویں بچے ابو جال تیویں لبکے جویں شکار باز اپنے شکار تے لبک دے ایک نے جا کے ماری تلوار ابو جال دی لت کٹ دیتی دوجے نے ماری ایتھے تون وڈ دیتی اڑی رہی تھوڑی جے دیکھ پیا جدو لت کٹی گئی ابو جال دیکھ پیا ابو جال دا بیٹا اکرمہ ویندا پیا اے پیچھے نسدا معاذ نو آن کے تلوار ماردا ایتھے کندھے تے معاذ لٹک جاندا ہے بازو لٹکیا لٹکے بازو نہ معاذ جیڑا ہے کلے ہاتھ نہ لڑدا رہیا ہے تے ویکھیا اے بازو رکاوٹ دیندا ہے نبی دا ننھا جہا صحابی اپنے ہاتھ نو اپنے پیر تھلے رکھدا ہے بازو لا کے پرا سٹ دیندا ہے اے ویکھ لے میدان بدر تے حضرت عبیدہ ابن جراح نے اپنے سکے باپ کی گردن لا کے نبی نے قدمہ چ رکھ دیتی ہے حضرت عمر نے سکے مامے دا سر اتار کے نبی دے قدمہ چ لیندا ہے حارث نے اپنے بیٹے اپنے ابو دا سر کٹ کے نبی دے قدمہ چ لیندا ہے تے عبد الرحمن بن نبی بکر آندے نے ابا جی میدان بدر دا سی تسی بار بار میری تلوار تھلے اوندے سو میں تھانو باپ سمجھ کے معاف کر دینا سا فرمایا پترا ہن تے ویلے ہی ننگے نے اگر کدی بابے چا پے گیا اگر تو میری تلوار تھلے بدر دے میدان چا جاندا میں تینو بیٹا سمجھ کے معاف نہیں سی کرنا نبی دا دشمن سمجھ کے تیری گردن تن نالو جدا کر دینی سی اے نبی دے صحابہ نے 70 کافر مارے گئے نے گمسان کی جنگ شروع ہو جاتی ہے تے نبی دے صحابہ آندے نے آقا فرماتے نے صحابیو تیز ہو جاؤ صحابیو تیز ہو جاؤ نبی دے صحابہ رضی اللہ تعالیٰ عنہ جگہ دے پیر فرماتے نے او صحابیو جلدی کر لو وسارعوا الی مغفرۃ من ربکم وجنۃ ارضها السماوات والارض اعدت للمتقین او میرے صحابیو جلدی کرو لڑو اللہ تھانو جنت دے گا جڑی زمین تے آسمان جنی چوڑی ہے نبی تک صحابی ہے ادا نا حضرت عمیر بن حمام ہے آندہ واہ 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 آقا فرماتے نے عمیر کی ہوئی واہ واہ کری جانا سونے ہو جنت ایڈی چوڑی ہے جدا زمین تے آسمان چوڑا ہے وہ سانو مل لی فرمایا ہاں جنت کی گارنٹی محمد دے رہے ہیں حضرت عمیر کہی دے رہے میرے کو کھجوراں سن تے میں کھجوراں دی گٹکی کھول لگنا بھی میں کھا لواں تھوڑیاں جیاں تے میں کہنا محبوب جی جنت دے اندر کھجوراں بھی مل گیاں فرمایا ہاں مل گیاں حضرت عمیر اندر میں گٹھلی پوا کے پرا ماری میں جلدی جلدی جانا کافراں دی صفاں نو بشارتا جاندا ہے خود بھی شہید ہو جاندا ہے عمیر بن حمام رضی اللہ تعالی عنہ نبی دے صحابہ 14 صحابی شہید ہوئے نے ادھر کافراں دے 70 مارے گئے نے میرے پیغمبر فرماندے نے اے جڑا بدر دا کنواں اینا سارے چودھریاں دیا لاشاں دے جو سٹ دے ہو 70 قیدی بنا لے نے 70 مارے گئے نے تے نبی علیہ السلام
دا صحابی حضرت عبداللہ بن عباس فرماندے نے آقا علیہ السلام اپنے صحابہ نو تسلی دے رہے ہیں. تسلی کی ہے ادھروں نبی دے صحابہ لڑ دینے پہ پہلو 1000 لشکر آیا ہے. فرشتے آندہ سونے آگرے تھوڑے نے تے پھر سن لو. فرمایا اذ تقول للمؤمنین اللہ یکفیکم ان یمدکم ربکم بثلاثۃ آلاف من الملائکۃ منزلین بلا ان تصبروا وتتقوا ویاتوکم من فورکم ھذا یمددکم ربکم. اللہ فرماتے ہیں بخمسۃ آلاف من الملائکۃ مسومین. سونیا 1000 تھوڑا 3000 اور آ گیا. اگر 3000 تھوڑا تے 5000 اور آ گیا. عبداللہ بن عباس فرماندے نے آقا فرماندے نے میرے صحابیو ھذا جبریل آخذ براس فرسہ علیہ ادات الحرب. اے سامنے جبریل کھڑا ہے اپنے کوڑے دا سر پھڑ کے تے جبریل نے آلات حرب و ضرب اپنے جسم تے مسلح کیتے نے. آج جبریل سامنے کھڑا ہے تے تھوڑی مدد واسطے آیا ہے. میں قربان جاواں 8000 فرشتہ 9000 آیا. 9000 فرشتہ بولن بھیجن تو بعد آواز ہوندی ہے محبوبہ پریشان نہ ہوئی انی معکم میں رب بھی تھوڑے نال. میں قربان جاواں نبی دے صحابہ تو یہ 70,000 قیدی بنا لے. 3 دن آقا بدر دے اندر رہے نے تے آقا کوئے نے کھلو کے نام دے رہے تو انہوں آکھیا سی کہ اسلام قبول کر لو. تو انہوں آکھیا سی لات منات تے عزہ دی عبادت. ایک سے آگیا تھا اللہ سونے سن دے رہے پہ فرمایا اس وقت اللہ انہوں سنا رہے ہیں. سبحان اللہ. تے بدریاں نے پھر رب نو پیار کنا ہے. اللہ آسمان دنیا تے تھلے آ گیا. فرمایا بدریوں اعملوا بما شئتم قد غفرت لکم. آج تو بعد تسی عمل جیویں تے بھی کرو گے میں تھوڑے نام پکی جنت علاق کر دی تھی. 3 دن میرے آقا رہندے نے میرے پیغمبر نے قیدی بنا لے. 3 دنوں تو بعد نبی دے صحابہ تے آقا علیہ السلام لے کے چل دے نے. اے بدر چو نکلے نے مدینے دی طرف رستے دی اندر جا کے ایک جگہ دے پڑاؤ ڈالے آئے تے نظر بن حارث ہے جدے کول کافران دا جھنڈا سی بدر دے میدان چ. ادھر جھنڈا کدا ہے اور لاہوریو سن لو ادھر جڑا جھنڈا مسلماناں دے کول ہے امی عائشہ تے صدیقہ دے دوپٹے دا جھنڈا ہے. امی عائشہ دے دوپٹے دا جھنڈا صحابہ نے بنایا. اماں تینوں میں کیڑی عظمت نو سلام پیش کراں. آقا فرماندے نے نظر بن حارث دا سر قلم کر دیو. ایدہ سر قلم کر دیتا جاندہ ہے. تھوڑے جی آقا آگے جاندے نے تے فرمایا عقبہ بن نبی محیط اینا قیدیاں دے اندر فرمایا دا بھی سر لا دیو. جدو میں سجدے چ پہنا سا اے مکے دے وچوں اٹھا دیاں گندیاں اوجریاں میری کمر تے لیا کے رکھدا سی. اے دے پلید قدم مدینے چ نہیں لگنے چاہیے دے. اینو حضرت علی نے تلوار ماری ہے سر قلم کر دیتا ہے. مدینے چ پہنچ دے نے اگوں لوگ استقبال کرنا سے نکل دے نے تے نبی دی بیٹی اللہ اکبر رقیہ عثمان دی بیوی ہے. میرے نبی دے جان تو بعد اے فوت ہو جاندی ہے. آقا عثمان نو مدینے چ چھڈ کے آئے اپنی بیوی تے میری بیٹی دیاں تیمارداریاں کر. جدو بدر فتح ہوئے گا مالک نعمت چو عثمان تینوں برابر دا حصہ مل جائے گا. اے بیٹی رات تک دی بات دا اللہ کو چلی گئی ہے تے کو لوگ استقبال کرنے واسطے نکلتے رہے تے میرے نبی سجے ویندے نے کدی کھبے ویندے نے کدی سامنے ویندے نے. اپنی بیٹی رقیہ نظر نہیں آ رہی تے حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ دے نال ایک صحابی کھڑا ہے. محبوب جی جنوں تسی ویکھ رہے ہو تہاڈی بیٹی تے تہاڈا رات تک دی رب نو لبیک کہہ چکی ہے. آقا قبرستان چ جاندے نے حضرت عثمان بھی جاندے نے. میرا عثمان چیخاں مار مار کے روندا ہے
اللہ میں اپنی رقیہ تے راضی ہاں، تو ہی میری رقیہ تے راضی ہو جا۔ حضرت عثمان روندے نے، نبی نے پھڑ کے سینے نہ لایا، اوے عثمان کیوں رونا ہے؟ سونیا جدا رشتہ تے ناتا محمد دی ذات نہ لو کٹ جائے، او دا باقی دنیا تے کی رہندا ہے۔ تے ادھروں میرے پیغمبر نے عثمان نو جدا نہیں کیتا، جبریل پھر آ گئے، محبوبہ عثمان نو خوشخبری دے دے، اسی ام کلثوم دا نکاح بھی عثمان نہ کر دیتا ہے۔ اینا قیدیاں چ نبی دا چچا سکا عباس بھی ہے، اینا قیدیاں دے اندر ابو العاص نبی دا دماد بھی ہے، اینا قیدیاں چ میرے نبی دا پتریڑ بھی ہے، عباس دا بھتیجا بھی ہے۔ بیڑیاں مشکاں بنیاں نے تے رات دا ٹائم ہے تے میرے نبی علیہ السلام پاسے مار دینے۔ ایک صحابی آندا ہے محبوب جی سوندے نہیں، فرمایا انہاں قیدیاں دیاں مشکاں ٹلیاں کر دے ہو، منوں انہاں دیاں چیخاں نہیں سون دے دیاں۔ آقا فرماندے نے انہاں نو کی کرنا چاہیے؟ ابو بکر آندے نے سونیا انہاں کو تسی فدیہ لے لو تے انہاں نو چھڑ دیو۔ صحابہ نو پوچھیا حضرت عمر آندے نے محبوب جی نہیں، میرے رشتہ دار منو دے دیو، ابو بکر دے ابو بکر نو دے دیو، عثمان دے عثمان نو دے دیو، سر انہاں دے ہون گے تلواراں ساڈیاں ہون گیاں۔ میں قربان جاواں، آقا فرماندے نے چچا عباس 18,000 درہم اپنا دے تے 12,000 اپنے بھتیجے دا دے، لیا 30,000 درہم پھر چھڑاں، تینوں 1 روپیہ بھی معاف نہیں کرتی۔ تے چچا عباس آندا ہے محمد تینوں پتہ ہے میرے کو 30,000 ہوئے تو اور کی چاہیے، میرے کو تے 30,000 ہے ہی کوئی نہیں۔ تے آقا فرماندے نے چاچا وہ میری چاچی ام فضل نو کہہ گیا ہے پوڑیاں دے تھلے میں مٹکا لپیا ہی تے اودے وچ پیسے نے تے میں بدر چ چلا ضرورت پے اودے چوں کڈ لئی۔ چاچا پریشان ہو گیا۔ چاچا عباس آندا ہے محمد اج مینوں پتہ لگا تیری سچائی چ کوئی شک نہیں۔ چاچا عباس تے جماعت ابو العاص، ادھروں زینب نو مکے چ پتہ چلتا ہے کہ میرا سر دا سائیں میرا سرتاج ابو العاص نبی نے میرے ابو نے گرفتار کر لیا ہے، میرے پیغمبر دی قید دے اندر ہے۔ تے حضرت زینب اپنا ہار دے کے ایک بندے نو بھیج دیاں نے، جا مدینے دے اندر ہار لے جا، میرے ابو نو کئی ہار رکھ لو تے ابو العاص نو چھڑ دیو۔ اے ہار لے کے مسجد نبوی چاہندا ہے تے میرے نبی نے اس طرح کر کے ہار ویکھیا تے نبی دیاں چیخاں نکل گئیاں نے۔ او ہار اما ختیجہ الکبریٰ دا سی، اونے زینب نو دتا سی۔ اج ختیجہ یاد آ گئی، نبی دیاں ہچکیاں بج رہیاں۔ آقا فرماتے نے او میرے صحابیو مینوں دسو تے صحیح نا، میں زینب دا ہار رکھ لاں کہ ابو العاص نو چھڑ دیاں؟ تے محبوب جی بیٹی تھوڑی ہے، بہن ساڈی ہے، بہنا کو لئی دا نہیں، بہنا نو دئی دے۔ تو بیٹیاں دے حق مارنا، بیٹیاں دیا پراپرٹیاں دے قبضے کرنا، ساری جائیداد پترا نو دینا، نمازاں بھی پڑھنا، حج بھی کرنا، زکاتاں بھی دینا، روزے بھی رکھنا، تے جائیداد تقسیم کرن دی واری ہوندی ہے ظالماں، ساری بچیاں نو چک کے دے دینا۔ یاد رکھ قیامت دا دن ہوئے گا، تیرا گریبان ہوئے گا، تیری بیٹی دا ہاتھ ہوئے گا۔ میرے بھائی جدا حصہ اللہ مقرر کرے کو مار سکتا؟ آقا فرماتے نے میرے بیٹے زید ابو العاص دے نال چلا جا تے میری بیٹی زینب نو مکے چلا کے مدینے چاہ، ابو العاص میں تینوں چھڑ دینا، ہار بھی لے جا تے میری بیٹی نو زینب نو مکے و مدینے بھیج دویں۔ ابو العاص جاندا ہے، نبی دے 2 صحابی جاندے نے، مکے تو باہر ہی رہندے نے، اسی بی بی زینب نو تیار کردا ہے، اونٹنی تے بٹھاندا ہے، مکے تو باہر چھڈ آوندا ہے۔ نبی دے 2 صحابی اگے نے، زینب دی سواری پیچھے وے، اگے تھوڑا جہا جاندیاں نے، ایک مکے دا کافر ہے، حبار بن اسود دا نام ہے، انہیں
ویکھیا محمد دی بیٹی جا رہی ہے، یہ ابے نے ساڈے بڑے بڑے سردار بدر دے میدان چ مارے نے، اج ہو سکے میرے کو بچ کے نہ جائے۔ یہ ہوندا ہے تے بی بی زینب دے پیٹ دے اندر نیزہ ماردا ہے، بی بی زینب رضی اللہ تعالی عنہا دا حمل ساقط ہو جاندا ہے تے اپنے کپڑے دے نال اپنے پیٹ نو بن لیندیاں نے، نبی دے صحابہ نو مدینے وچ پہنچاندے نے، حجرہ عائشہ چ لٹایا جاندا ہے، اپنی بیٹی نو میرے نبی نے خون چ لت پت ویکھیا تے میرے نبی دیاں ڈیکاں نکل جاندیاں نے۔ او لوگوں تیاں دے صدمے ماپیاں کو برداشت نہیں ہوندے، بیٹیاں دے صدمے ماپیاں دے کولوں برداشت میں تے کئی نہ ہونا، جدی تی دکھی او دا جیوندا ہی ماں باپ مر جاندا ہے۔ میرے نبی دی رو رو کے داڑھی تر ہو جاندی ہے، آندے نا مکے والیو میں تھانوں دکھ تے کوئی نہیں دیتا، مکے والیو میں تھوڑے حق تے ڈاکا تے نہیں ماریا، مکے والیو میں تھانوں تکلیفاں تے نہیں دتیاں، جنہیں دکھ تساں دیتے نے انہاں دا شمار کوئی نہیں، لیکن اے تساں میری بیٹی تے ظلم کیسا کیتا ہے؟ آقا فرماندے نے میرے صحابیوں کہ باہر بیت اللہ دی دیوار نہ وی چمڑیا نظر آ جائے تسی اونوں معاف نہیں کرنا۔ ہبار نو پتہ لگدا ہے میرے قتل دے اعلان ہو گئے نے، چھپدا چھپاندا مدینے آ جاندا ہے، مدینے پہنچدا ہے تے نبی علیہ السلام کو ڈائریکٹ کیا۔ آقا فرماتے نے کون ہے کتھوں آیا بھائی؟ اے جی میں ہی ہبار، عمر نے تلوار میں آن کے پڑھی، سونیا تسی میرے قتل دے اعلان کیتے نے، دل کر دئی معاف کر دے، دل کر دئی قتل کر دے۔ تے آقا فرماندے نے اوہ ہبار جا چلا جا تینوں میں اپنی بیٹی دا قتل معاف کر چھڈے۔ وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِّلْعَالَمِينَ۔ آئیے ذرا غور کیجئے، ایک نبی دا صحابی ہے، اے بھی قید ہے مکے دا، عمیر بن وہب ہے، اے دا بیٹا بھی قید ہے۔ عمیر بن وہب جیڑا ہے ایک کافران دا بہت بڑا چودھری ہے، عمیر بن وہب دا بیٹا مدینے چ قید ہے تے اے دا ایک بیلی ہے کافران دا بہت بڑا رئیس صفوان۔ اے مکے تو باہر نا پہاڑاں دے وچ بیٹھ کے نا آپ جو مشورہ کر رہے ہیں صفوان عمیر آمدہ ہے، اگر میں میرا کنبہ قبیلہ نہ ہوتا جنہ کو محمد نے سانو تنگ کر چھڑیا میں چھڑنا نہیں سکتا، میں کہنا اگر میں جا کے ماریا جی میں مر گیا تو میرے قبیلے دا کی بنے گا؟ صفوان آمدہ ہے تو محمد نو قتل کر تیرا قرضہ بھی لا دیا گا تے ساری زندگی تیرے بچیاں نو خرچہ بھی دیا گا۔ انہیں جدو انہی گل سنی کہیں دے ٹھیک ہے، کہیں دا عمار ایتھے قسماں اٹھاویے دوجے دی گل تیجے تائی نہ سناویے، لے لئیے بدلہ محمد لے لئیے بدلہ عمر خوشی تی ہڈاویے، مکے دی پبلک ویکھی خوشیاں مناو دی جو کہ مدینے والے احمد سلطان دی۔ تے کہندہ کیے راتی او تیز کردہ اپنی تلوار نو زہر دی پان دے وے خونی ہتھیار نو مارن اے چلے اے سونے نبی سردار نو رب تے ذمہ راکھی جس دی جان دی جو کہ مدینے والے احمد سلطان دی۔ تے چلے اے ان جا کے نا مسجد نبوی کے باہر اونٹ بنے، جدو انہیں اونٹ نہیں بنیا نا اونٹ نو تو وہ بڑبڑایا تے صحابہ اندر آنے سونے وہ مہر آ گیا جی۔ حضرت عمر جلدی نہ باہر نکلے جا کے میں بچی تو پھڑ لیا، تیری تلوار کھولے، تلوار کھول کے تیری مجھ کو پیچھو پھڑ کے نا تے لے آگے نبی علیہ السلام کے کول باہر۔ آقا فرماندے نے عمر کیویں آئے؟ سونیا میں بھی لینا ہونا سی، میں اپنے بیٹے نو ملنا ہے۔ تے فرمایا تلوار کیوں پھڑی ہے؟ کہندا محبوب جی اگے تھوڑیاں تلواراں کی بگاڑ سکتی ہیں،
ہائے ساڈیاں تلواراں اگے کی کر سکتے؟ فرمایا عمیر پہاڑاں چ بہ کے رات دے ٹائم تو تے صفوان نے میرے قتل دے منصوبے بنائے نے تے اتنے آن گیا نہ میں بیٹے نو ملنا ہے۔ عمیر کہندا محبوب اس گل کا مینوں پتہ ہی ہے، صفوان نو پتہ ہے، تھانوں کیویں پتہ لگ گیا؟ فرمایا تسی میٹنگ پہ کرتے ہو، جبریل نے مینوں اسی وقت ہی دس چھڑیا۔ اللہ انہاں بے ایماناں جڑے کافر نے نا انہاں دی عقل نہیں جاندی۔ جویں ابو جہل سی نا تے بدر دے میدان چ پیا کٹیا پھڑیا تے حضرت عبداللہ بن مسعود گئے تے جا کے نا اودی چھاتی تے چڑھ گئے۔ آندا عبداللہ بن مسعود ابو جہل دیاں بکریاں چاردے سن، قد چھوٹا جہا نکیاں نکیاں بلڑیاں تے ابو جہل آندا ہے اوے عبداللہ سنا کی بنیا ہی؟ فرمایا تیرے 70 کافر مارے گئے باقی قیدی ہو گئے۔ اگلی گل کرو تے حضرت عبداللہ بن مسعود چھاتی تے بیٹھ کے نا تیری دھون لگے نے لان۔ آندا کی لگا کرنا؟ اے تیری دھون لگا لان۔ آندا پھر گل سن لے ذرا رگڑ کے لائی، جدو دھون پئی ہوئے گی نا پتہ لگے گا کہ چودھری دھون پئی مار گیا۔ آقا فرماندے نے موسیٰ دا فرعون جڑا سی مرن لگے ہوئی عقل ٹوٹ گئی، لیکن جڑا میرا فرعون ہے نا میری امت دا وہ مرن لگے ہوئی عقل نہیں ٹوٹی، عقل نہیں جاندی۔ جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام دے صحابی حضرت عبد الرحمن بن عوف رضی اللہ تعالیٰ عنہ نے امیہ نو گرفتار کر لیا۔ حضرت عبد الرحمن بن عوف دے کول کچھ لویا لوہے دیاں زراں نے تے امیہ آندا ہے اوے عبد الرحمن سٹ دے لویا کی کرنا ہے؟ منوں تے میرے بیٹے نو گرفتار کر، منوں امان دے، میں تینوں سرخ رنگ دیاں اونٹنیاں دیاں گا۔ امیہ نو گرفتار کر لیا عبد الرحمن بن عوف، نظر پہ گئی بلال دی۔ جب بلال دی نظر پائی بلال دوڑے، فرمایا عبد الرحمن اینو بڑا ہٹ جائے، اینو چھڑ دے امیہ، اینو میں آج نہیں چھڑنا۔ کہنے کہ نانا بلال میں اینو امان دیتی ہے، میں اینو گرفتار کیتا ہے۔ تے بلال کی آتے نے ویکھ بلال دوروں پیا للکار دا، اج آ گیا دشمن قابو نبی سردار دا، نالے دشمن وڈائے رب جبار دا، میں دوزخ پہنچاواں اے دے تائیں۔ کہندا بلال اینو میں نہیں چھڈدا، تینوں اے مال دا لالچ تا دشمن ہے رب دا، جے ہندوں غلام پھر پتا تینوں لگدا۔ اللہ اکبر کبیرہ۔ تے آندے کی نے بلال آندے نے عبد الرحمن بن عوف نو، عبد الرحمن تینوں پتا نہیں اس بدکار دا، میں پڑھدا سی کلمہ مینوں چابک سی ماردا، تتیاں ریتاں اُتے نالے لتاڑ دا، کہندا پتاں پوج نہیں تے چھڈو نائی۔ بلال نے نا اگے ہوئے تھے حضرت عبد الرحمن بن عوف امیہ کے کتے ڈگ رہے۔ حضرت بلال یا تیری مہربانی ہے منو لال اٹھیاں نے تے تو رحم دے۔ بلال نے نا تھلیوں دی ماری سیدھی تلوار امیہ وکھی سی، حضرت عبد الرحمن چڑھ کے پیچھے ہو گئے۔ بہرحال میرے بھائیو یہ ہے میدان بدر جدا میں واقعہ کس احباب دے سامنے بیان کیتا ہے۔ اللہ نبی تے نبی دے ساتھیاں دیاں قبراں نو اللہ اپنے نور نہ منور فرمائے۔ وآخر دعوانا ان الحمدللہ۔